پسند کر لیا۔ ہادی صاحب۔ جی۔ دکھاؤ ذرا، ادھر ہو۔ یہ بڑا نہیں ہے؟ نہیں، صحیح ہے۔ اب بیٹا، بہت بڑا بیگ ہے، چھوٹا لے لو، دیکھ لو۔ نہیں، اس میں بکس رکھوں گا نا۔ جی، جی۔ جی بھائی جان، کس طرح مچھی؟ محترم، مچھی بالکل تازی جی، ہے قادرآباد۔ جی، جی۔ خود اوتھے دا رہن والا، ہے قادرآباد دا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح دا آغاز ایس دعا دے نال کہ اللہ تعالیٰ تہاڈے تے اپنا کرم فرمائے، دن خیر و عافیت دے نال گزرے، اور اللہ تعالیٰ تہاڈے ماں باپ نوں لمبی صحت والی زندگی عطا فرمائے، اور جنہاں دے والدین اس دنیا تے نہیں رہے، وفات پا گئے نیں، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے اور کروڑ کروڑ جنت وچ جگہ عطا فرمائے۔ اسی کھڑے ہاں جناب اپنے بڑے خوبصورت ڈیرے دے اوپر، تے ماشاءاللہ اس طرف امروداں دا جیہڑا باغ اے، اوہ دیکھ سکدے او، بڑا خوبصورت لگن ڈیا۔ تے اس طرف شٹالے دی جیہڑی فصل اے، اوہ جناب اساں لگائی اے۔ تے میں اور متین بھائی اور میرے نال عبدالہادی۔ جی جناب، عبدالہادی صاحب۔ تے اسی آئے ہاں جناب عبدالہادی دا، اج تھوڑا سارا کم سی بازار دا۔ تے عبدالہادی کہہ رہیا سی کہ بازار جانا اے، اوتھوں سکول بیگ جیہڑا اوہ لے کے آنا وے۔ تے اس توں علاوہ گھر دی کجھ چھوٹی موٹی جیہڑی اشیاء نیں، اوہ لے کے جانیاں نیں۔ تے اسی کہیا سی کہ دوستاں نوں سب توں پہلاں اپنا جیہڑا خوبصورت ڈیرا اے، ایہدی سیر کروانے آں، تے اس توں بعد اسی لے کے چلاں گے ایہناں نوں بازار دی طرف۔ تے عبدالہادی صاحب۔ جی۔ کیہڑا بیگ لینا اے؟ بیگ لینا ہے کوئی اچھا سا ہو جو جلدی خراب نہ ہو اور مضبوط ہو۔ اچھا جی۔ جی۔ تے جناب، جنا کر تسی وچ سامان پاندے ہو نا، ہاں جی۔ تے تسی تے بیگ دا جناب ستیاناس مار دیندے ہو۔ کی خیال اے؟ کیونکہ عبدالہادی جی، جیہڑی چیز آندی اے نا، بیگ دے وچ جنا وی اپنا ایہدا فالتو سامان ہوندا نا، نوٹ بک وغیرہ، بک، جنہاں دی کوئی ضرورت نہیں ہوندی، بیگ دے وچ تنی جاندا دڑل دڑل کر کے، تے بیگ عبدالہادی دا ہو جاندا خراب۔ تے متین بھائی، کوئی بچیاں نوں دسو کہ بیگ دی حفاظت کس طرح کیتی جائے؟ بیگ دی حفاظت ایس طرح ہو سکدی کہ بیگ دے وچ جیہڑیاں کتاباں نیں اوہی رکھیاں جان، فالتو چیزاں جیہڑیاں نیں اوہدے وچ تے نہیں نا رکھ سکدے تسی۔ تے عبدالہادی صاحب تے جناب بالکل نہیں جے مڑدے، تے میں تے ایہنوں بڑا سمجھاندا جے کہ یار، اپنی چیزاں دی آپی حفاظت کریا کرو، لیکن ایہہ حفاظت نہیں جے اپنی چیزاں دی کردا۔ نہیں جی، بچے تہانوں پتہ اے، بچے ہی ہوندے نیں، ایہہ سیانے وقت دے نال ہی ہوندے نیں، ایہناں نوں آپی خود ہی سیانے کرنا پیندا اے۔ چلو جی، اللہ تعالیٰ خیر کرے۔ تے دوستاں نوں جی اسی اپنا باغ جیہڑا نا، اپنی ایہہ جگہ جیہڑی اے، اساں دکھا دتی اے۔ تے ہن چلنے آں متین بھائی اسی بازار دی طرف، تے دوستاں نوں اپنے علاقے دی خوبصورتی جیہڑی اے نا، اسی اوہ دکھانی اے۔ تے چلیے جناب ہن۔ چلو جی متین بھائی، بیٹھو۔ موٹر سائیکل تے اسی بہہ گئے ہاں جناب، تے ٹھنڈا ٹھنڈا موسم اے، بڑا خوبصورت موسم اے۔ انجوائے کرو موسم نوں۔ تے روڈ ساڈا جیہڑا ماشاءاللہ زبردست جیہڑا اے اوہ بن گیا اے۔ تے ہن منٹاں دا سفر جناب ساڈا جیہڑا اے نا، اوہ رہ جاندا بڈیانے دا۔ بس اکھ جھپکدے جیہڑا اے نا، اسی جناب ٹر جانے آں۔ ڈبل روڈ جیہڑا بنیا، بڑا خوبصورت روڈ اے۔ متین بھائی، ہن تے مزہ آندا اے، کی خیال اے؟ ہادی صاحب۔ ہاں جی۔ زیادہ ہن جمپ جمپ تے نہیں کوئی لگدے؟ نہیں، اب تو بڑا مزہ آتا ہے چلانے کا۔ ہاں جی۔ لو جی، سب توں پہلاں اسی آئے آں بینک دے اندر تے بینک دے وچ اسی جاواں گے۔ لو جی، بینک دے اندر اسی پہنچ چکے آں تقریباً۔ بینک دے وچوں تھوڑی ساری معلومات لینی سی جی، اوہ لے لئی تے اسی ہن چلنے آں بازار دی طرف۔ چلیے متین بھائی۔ لو جی، یونیفارم والی شاپ تے اسی انٹر ہو گئے آں تے ایتھوں عبدالہادی لئے گا جی اپنے بیگ، جیہڑا ایہنوں بیگ پسند آئے گا اوہ لے لئے گا۔ تے ماشاءاللہ ایہہ شاپ وی جیہڑی ہے نا اپنی ہے تے بڑی خوبصورت شاپ ہے۔ متین بھائی ایہدے آنر نیں تے ایتھوں بچیاں دے ہر طرح دے جناب یونیفارم، ہر سکول دے یونیفارم جیہڑے نا ایس جگہ تے اویلیبل نیں۔ تے بچیاں دے ٹفن، شوز اور پانی والی بوٹلز وغیرہ، ہر طرح دی ورائٹی جیہڑی ہے نا، ایتھوں ملدی ہے۔ تے عبدالہادی صاحب، تسی پسند کرو جناب اپنا بیگ۔ دیکھو جی، کسٹمر شاپ دے اوپر کھڑے نیں تے عبدالہادی جی دیکھ رہیا اپنا بیگ۔ ہاں جی، نہیں پسند آ رہیا؟ اوہ کہندے نیں نا، باغے وڑ جائیے تے گنا نہیں پسند آندا، امرود نہیں پسند آندا۔ ایس طرح ہی ہادی صاحب نوں ہن اپنا بیگ نہیں پسند آ رہیا۔ ہادی کر رہیا جی بیگ پسند، چیک کر لو۔ ہاں، اچھا یہ؟ ہاں، کافی زیادہ صحیح ہے، کھلا ڈلا بیگ ہے۔ دیکھ لو۔ یہ والا پسند ہے۔ یہ پسند ہے؟ جی۔ چلو، جون سا پسند ہے وہ لے لو۔ ہادی صاحب۔ جی۔ دکھاؤ ذرا، ادھر ہو۔ یہ بڑا نہیں ہے؟ نہیں، صحیح ہے۔ اب بیٹا، بہت بڑا بیگ ہے، چھوٹا لے لو، دیکھ لو۔ نہیں، اس میں بکس رکھوں گا نا، جی، جی۔ پہنوں گا تو یہ ہلکا لگے گا بیگ مجھے۔ چلو جی، آپ کی مرضی ہے۔ یہ اچھا بیگ ہے۔ جی حاجی صاحب، ہادی بھتیجا تہاڈا کہہ رہیا کہ ایہہ بیگ ٹھیک ہے۔ جی، بہت اچھا بیگ ہے، بہت دیر تک چلنے والا بیگ ہے۔ ایہہ لے لئیے؟ جی، بہت اچھا۔ لو جی، ہادی صاحب نوں فائنلی جناب ایہہ بیگ جیہڑا نا، اوہ پسند آ گیا۔ ایہہ ہادی صاحب بیگ لین ڈئے۔ چلیے جی لے کے ہن۔ جی، چلتے ہیں۔ بیگ اساں ایتھوں خرید لیا جی۔ ایہہ والا بیگ عبدالہادی نے لیا اور ہن مارکیٹ دے وچ جانے آں، کوئی ہور اشیاء جیہڑی آ اوہ اسی لینے آں تے فیر اسی نکلاں گے اپنے گھر دی طرف۔ ٹھیک ہے جی؟ ٹھیک ہے۔ تے خوش ہو جی، پسند ہے؟ جی، مجھے پورا۔ لو، میں پیک کرتا ہوں۔ لو جی، لو جی، حاجی صاحب کو یہ پیک کر رہے ہیں آپ کو۔ لو جی، ایہہ ہادی دا بیگ ہو گیا پیک۔ میں جی ایس ویلے موجود ہاں فش کارنر دے اوپر تے ایہہ جناب، ایس طرح جناب بڑی خوبصورت فش جیہڑی اوہ لگی تے ایہہ فش جیہڑی نا اسی ہن ایہناں کولوں خریداں گے جناب۔ ایہہ سامنے بھائی ہونی نیں، اوہناں دی شاپ ہے تے ایہہ جناب بڑی زبردست تازہ مچھی جیہڑی ہے نا، ایہہ لے کے آئے۔ جی بھائی جان، کس طرح مچھی؟ موحترم، مچھی بالکل تازی جی، ہیڈ قادرآباد دا۔ جی، جی۔ اوہ اوتھے دا رہن والا، ہیڈ قادرآباد دا۔ ہیڈ قادرآباد توں ساڈی زمین ہے، اک شاپ ہے، ہیڈ قادرآباد توں ڈائریکٹ مچھی اوتھے لیا کے، اج صبح راتی مچھی اوتھے آ گئی، صبح میں چک کے لے آیا۔ بالکل تازی مچھی جی۔ مچھی ساڈے کول 500 توں لے کے 700 تک، وزن کلو ہے، 1.5 کلو ہے، 2 کلو ہے، 1.25 کلو ہے، کلو ڈاؤن ہے۔ ٹھیک۔ ہر قسم دی سول ہے، مڑی ہے، چیڑا ہے۔ اس توں بعد سیخ ہے، ہر مچھی ملے گی اور جائز مناسب ریٹ تے۔ جی، جی۔ بالکل جائز مناسب ریٹ۔ سر جی، ایہہ پیس سانوں تول کے دیو تے سوہنا بنا کے دینا۔ انشاءاللہ جی۔ لو جی، اسی ایہہ پیس جیہڑا نا، ایہہ بھائی ہوناں کول لین گے آں، جنا وی ہوندا پیس، تے ماشاءاللہ سوہنے زبردست جیہڑی ہے نا، ایہناں کول جناب ایہہ مچھی ہے، تے ایہہ اسی لے کے اج جاواں گے ایہہ والا پیس۔ لو جناب، ایہہ جناب پیس جیہڑا نا، 30 گرام دا پیس ہے، 1566 روپے، 1560 روپے بن گئے۔ لو جی، ایہہ مچھی جیہڑی ہے، 2.25 کلو دی ہے تے 1560 روپے اوہ ایہدے بنے۔ سوہنی کر کے جناب بنانی ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ سوہنی مچھی ہے جی، اور مچھی نوں ویکھ کے جیہڑا ہے نا، اوہ میرا دل راضی ہو گیا۔ پاسے وی خون نہیں ایہدا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے جی۔ لو جی، مصالحہ جیہڑا ایہنوں لائی دا نا، اوہ لا دتا گیا وے۔ کنے پیسے کہیا جی؟ 1560۔ 1560۔ لو جناب۔ بہت مہربانی جناب، بہت شکریہ۔ شکریہ جی، بہت شکریہ۔ بہت شکریہ، thank you جناب۔ بازار دے وچ جیہڑی جی اشیاء اساں لینیاں سن، جیہڑا سامان اساں خریدنا سی، اوہ اسی لے لیا تے لے کے اسی آ گئے ہن واپسی اپنے گھر دی طرف۔ تے عبدالہادی نے جو کجھ چاہیدا سی، جیہڑی اوہدی ڈیمانڈ سی بیگ دی، اوہ وی اساں لے لیا۔ تے ایہدے نال ہی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا ہے، پیارا جیہا کمنٹ کرنا ہے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لین، تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔